حبیب الاسلام افروز ٹھیک ہے اعلان سنو 6 مارچ بروز جمعۃ المبارک بعد نماز مغرب کل ماتم وہی سندیلا محفل 11ویں شریف دا پروگرام اسی اس دے اندر خصوصی کتاب حضور قبلہ پیر سید شبیر حسین شاہ صاحب جلالی دا اسی شرکت کرے سو تلاوت کلام پاک واسطے ہن میں دعوت دیون لگیا حافظ عبدالکریم صاحب کو کہ اللہ دا قرآن پڑھیں قاری صاحب دی آمد تو پہلے کچھ لوگ پہلے آدھیان دے یا رسول اللہ لکھا کیا کھڑے اللہ کیا یار اللہ اچھا بھی ایسا میلاد دی محفل منوں ہا میلاد دی محفل منا تو تے جھنڈے لوں ہا گیٹ بنوں ہا تو مولوی کے لیے گیٹ دے تلوں نہ لگتا بیٹھے ہوئے کچھ جب بھی خیر تے یا رسول اللہ لکھا کھڑے الصلوۃ والسلام لکھے یا رسول اللہ لکھا کھڑے وہ کیسا کہ مشرک ہیں جو شیخ درود و سلام علیہ گیڑ دے وچوں لنگوں میں کہ عقل دا علاج کا قرآن دا دے یا ایوہ النبی یا ایوہ الرسول میں کہ اتھا دا ہی گیڑ جو نہیں لنگتا جنت دے ہر دروازے تے لکھا کھڑا سی یا رسول اللہ کیا بات ہے تو چوک تو صدقے بنا میں کہ اتھا دا گیڑ دے تلو نہیں لنگتا جنت دے ہر دروازے تے لکھا کھڑا سی یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت یہ بازی کیسی بازی ہے یہ بازی تم ہی ہارو گے ہر گھر سے غازی نکلے گا تم کتنے غازی مارو گے لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ حافظ عبدالکریم صاحب تلاوت کلام پاک بلام تو